بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم یا علی علیہ السلام. مدد، امید ہے آپ سب خیریت سے ہوں گے. ایام فاطمیہ کی مناسبت سے چند کلام جناب فاطمہ زہرا سلام اللہ علیہ پر، ان کی مصیبت پر. سرائیکی میں حاضر ہیں جو مختلف شعراء کے ہیں. درائے تاں والا جلن لگا، آخے انما میں جھن پئیاں. درائے تاں والا جلن لگا، آکھے انما میں جھن پئیاں. کہیں ضرب دی صورت وچ آ کے میں کو کھمس دتا، میں جھن پئیاں. جڈاں آ اچیاں آواز آندی، ہک بھیڑ لتھی دروازے تے. بابے دی قبر دے وانگ میڈا در کمبدا، ہا میں جھن پئیاں. بابے دے امتی در تے ہن، در جلدا رہے میں آہدی رہی. محروما نام ملے میں کو، ایہو نام گواہ میں جھن پئیاں. اڈوں شولیاں دا ہا سیک ودھیا، اڈوں میں ہم در دی ٹیک اتے. بس ولتا زخمی تھی گئی ہے، میں دی پاک ردا میں جھن پئیاں. ہک تاک جو نکھریا باہ دے وچ، آیا ہتھ اجڑی دا پاسے تے. میں آکھیا فضا بہن میڈو، ہن جل دیا میں جھن پئیاں. میرے وین سنے تا کول آئیے، میری عالمہ غیر معلمہ دھی. ان کو میڈے اولے بہون دی، نہ ہی لب دی جا میں جھن پئیاں. میں اپنے جھنن دا حال بیا، کیڑے رنگ دے نال بیان کرا. تھے بے ترتیب جو سند وانگو، اجڑی دے سہا میں جھن پئیاں. گوہر سائن آکھے میں اپنے، ڈھل دے ہوئے بخت دے وانگ جھنی. گوہر سائن آکھے میں اپنے، ڈھل دے ہوئے بخت دے وانگ جھنی. میرے در تے شام غریب آندا، کوئی موسم ہا میں جھن پئیاں. چا سلمان گواہ رحمی، میں حق کھسوا ولی ویندیاں. چاچا سلمان گواہ رہوی، میں حق کھسوا ولی ویندی ہاں. میرے پیو دا ممبر تھی گسب گیا، میں جھنکاں کھا ولی ویندی ہاں. میرے پتر نفیس مزاج ان بہو، دربار دے شور تو ڈر گئے ہیں. متا رو پون تا ہی چادر وچ، میں پتر لکا ولی ویندی ہاں. بابے دی لکھی ہوئی سند دتی، انہا گاسباں او کر قتل چھوڑی. اوہے پرزے مہر نبوت دے، میں ہاں نال لا ولی ویندی ہاں. نبیاں دی پگ ہی بابے تے، اوہو بابا ہا میں کو ماں آہدا. کل پیو دی ماں اج محروما، میں نا رکھوا ولی ویندی ہاں. درباریاں کو سین آہدی رہی، میں دھی سلطان عرب دی ہاں. میری ماں دا نمک بھلا چھوڑے، میں ہاں زہرا ولی ویندی ہاں. کل پیو دے نال مباہلے گئی، میرے ادب چ ہر اکھ بند تھی گئی. اج امتی عہدن بھل گئی ہیں، تاہی کمر جھکا ولی ویندی ہاں. افضل سلمان کو سین آکھے، میں خالی ولن بھی بھول ویندی. میرے پیو دی پگ دا ادب نہ تھے، گیا درد ہے کھا. کل پنج اصحاب جنازے وچ، نہیں راز سمجھ وچ آیا. کیوں لوگاں میت نہ چایا. حسنین دی اماں مر گئی ہے، شاہ نہیں اعلان کرایا. ادھ رات کو میت اٹھایا. ہک حسن حسین تے ہک فضا، سلمان ابو ذر مقداد علی. کیوں قول رسول دے دفن نہیں، کیوں بقیے شاہ دفنایا. ایندا کیڑا جرم خدایا. مظلوم حسین نے شرط رکھی، ڈوہے ہتھ چا کے میں کو مل لما. جڑا ہتھ حیدر دے گسل نیندے، نہیں بدن تو سین ہٹایا. او بھی ہتھ پاسے تو چایا. حیدر جے صابر لاش اتے،
بے وس تھی کے انج وائن کیتے ہل جنت تے عرش دے کنکرے گئے جدا ماں کو پتر بلایا بی بی ہائے مظلوم ملایا تلوار تے کھنجر دی ضرب کنو کوئی وزنی شے کو ماری گئی نہ ہی کفن دے وچ وی رت رک دے جدا قبر چ سید لہایا شاہ گھر تائیں روندا آیا اے اوندی لاش صاحبا نے جنکوں جھنکا دے کے قتل کیتا جندے پیو دا ماتم مسلمان اوندے گھر وچ بند کروایا حسنین کو نہیں پرچایا بی بی اٹھ کے کھڑن دے قابل نہیں بی بی تسبیح پڑھن دے قابل نہیں سانی نے مروت زہرا تے کوئی ایہو جیاں ظلم کمایا بی بی ہائے محسن فرمایا بطول ازرا کو یا علی دس ہے کہیں روا یا نبی دے وائن آئے نہ باد مے دے بطول رووے میں ہئی دسا یا نبی دے وائن آئے میں سنی اے دربار گئی ہے زہرا تے دین دی نروار رہی ہے زہرا بڑا کے محروما مے دی دھی کو امت ولا یا نبی دے وائن آئے بطول بہوں دیر کھڑ نہیں سکدی میں سنی اے تسبیح وی پڑھ نہیں سکدی بطول دا بازو یا علی دس اے کہیں دکھا یا نبی دے وائن آئے خبر ہے میں کو جہ در جلایا بطول تے جلدا در گرایا او نہیں مسلمان بطول دا در ہے جہ جلایا نبی دے وائن آئے بطول کچھ دکھ نہیں دسائیں دی ہے بابے توں کیوں چہرہ لکائیں دی میں دکھ جو پچھیا میڈی قبر کو او گل چلا یا نبی دے وائن آئے ایک ایسا رو آکھیا رسولے دتی امانت ہی میں بطولے نہیں سلامت تیری امانت علی اللہ یا نبی دے وائن آئے آئی پاک رسول دے روزے تے گھن حسن حسین کو ما زہرا دربار چ کیویں سوال تھیندے رو پئی آکھے سمجھا بابا اے مرضی ہن اصحاباں دی میں گھر توں باہر نکل آئیاں تیری دھی دا کہڑا قدر تھی سی دربار ویندی ہاں پہلی دفعہ میں کیتا سوال کڈھاں وی نہیں اج تائیں سوا ہک خالق دے پیا اوکھا منگر میں کو لگدا اے توڑے جو فدق ہے حق میڈا حق منگن گئی دربار دے وچ کیتی کہیں تعظیم نہ سیدا دی تحریر رسول دے کر پرزے ہا چھوڑیا سین کو خالی والا سر چم کے فضا پئی آکھے زینب کلثوم کو گل لا کے دربار وی گئی نہ حق ملیا ایو درد گیا خاتون کو کھا کر ڈیں پورے گئی دنیا تے دکھے پاسے والی سین جوہر اتنی مظلوم ہے دنیا تے ادھ رات کو لاشا دفن کیتا